من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا
وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام عقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر
اسی اہل البیت دے اندر سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما انہاں دی شان اور مقام جو اللہ نے عطا فرمائے او دے حوالے نال گفتگو سماعت فرما چکے ہو، اور چند باتاں عقیدے دیاں بھی ہوئیاں نے کہ اگر صحابہ دا ایمان کردار مشکوک ہے، پھر قرآن بھی مشکوک ہے، اسلام بھی مشکوک ہے، اہل بیت دی عظمت کوئی ثابت ہی نہیں کر سکتا۔ اہل بیت دی عظمت شان ادوں پتہ چلے گی جدوں صحابہ دے ایمان تے یقین ہوئے گا، کیونکہ راوی سارے ہی صحابہ نے۔ حضرات گرامی قدر، اس مہینے دے اندر جڑا سب تو بڑا مسئلہ ہے نا، وہ سمجھو، تاریخ نو ہور رنگ دے کے صحابہ کرام رضوان اللہ اجمعین دی گستاخی کیتی جاندی ہے، اور صحابہ اہل بیت نو ایک دوسرے دے مد مقابل لوگاں دے سامنے پیش کیتا جاندہ ہے۔ اج دا خطبہ جمعہ او دا عنوان، اج دا سبق، سب تو عظیم کتاب قرآن ہے، لا ریب ہے، جدے اندر شک شبے دی گنجائش۔ قرآن ہی ایسا رب دا کلام ہے، ساڑھے واسطے ہدایت اللہ نے بنا کے بھیجے ہے، صراط مستقیم دا جیڑا گائیڈ بنا کے بھیجے ہے وہ اللہ دا قرآن ہے۔ ایدہ ایک ایک لفظ، ایک ایک صورت، ایک ایک حرف، ایک ایک نکتہ بے عیب ہے، لا ریب ہے، سچا ہے، ایدے اندر کوئی بھی شک شبے دی گنجائش۔ اور اے قرآن ایسا کلام ہے کہ رب العالمین نے ایک قرآن جبریل نو پڑھ کے سنایا، جبریل نے محمد کریم نو پڑھ کے سنایا صلی اللہ علیہ وسلم۔ پتہ چلیا کہ قرآن رب دا کلام ہے، رب دا فرمان ہے۔ ساڑھے واسطے قرآن قدم قدم تے رہنمائی کردہ ہے، ہدایت دیندہ ہے، سدھا رستہ بکھاندہ ہے۔ ایک طرف قرآن ہوئے، دوسری طرف دنیا کائنات دیاں کتابہ ہون، منو اپنے ایمان نال دسیو قرآن دے ایک لفظ دا مقابلہ کر سکدیاں؟ اے ایمان ہے جے نا، جدہ جدہ اے ایمان ہے انہوں اج دی ملاقات دا سبق سمجھ آ جائے گا۔ یعنی کہ ایک پاسے میرے رب دی گل ہوئے، دوسرے پاسے ساری انسانیت بھی جمع ہو جائے، تے کدی گل دی اہمیت ہوئے گی؟ سچی گل کدی ہوئے گی؟ جدے اندر شک نہیں ہو، کلام کدہ ہوئے گا؟ جدہ اے ایمان ہے، پھر وہ سن لو وہ سورہ انفال آیت نمبر 63۔ اللہ رب العالمین نے فرمایا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، اے صحابہ دی جماعت جنہاں نے کلمہ پڑھیا، اولئک حزب اللہ، اولئک ہم المفلحون، اولئک ہم الراشدون، اولئک ہم الصادقون، اولئک ہم المؤمنون حقا، اولئک لہم الخیرات۔
इन्हां जमात दे बारे इन्हां अफराद दे बारे रब्बुल आलमीन फरमांदे ने व अल्लफ़ा बैन कुलूबिहिम, असी इन्हां दे दिलां विच मुहब्बतां पैदा कर दित्तियां, उल्फतां पैदा कर दित्तियां, नफरतां कढ़ दित्तियां। एक पासे मेरा रब आंदा है व अल्लफ़ा बैन कुलूबिहिम, इधर कोई बंदा जिंदीक उठ के, कोई राफजी उठ के, कोई नासबी उठ के आके तारीख दे वर्के तुहाडे सामने पेश करके कसमां भी उठांदा फिरे, दसो कि सच्ची गल किहदी है? अल्लाह दी। जे कुरान ते ईमान है, रब दे कलाम ते यकीन है, ते अल्लाह की आंदा है व अल्लफ़ा बैन कुलूबिहिम। फिर सूरह फतह उठाइए, 29 नंबर आयत पढ़िए। अल्लाह फरमांदे ने इन्हां दा मिजाज इंज दा है, इन्हां दा किरदार इंज दा है, अशिद्दाउ अलल कुफार रुहमाउ बैनहुम, काफरां वास्ते सख्त, आपस के अंदर रहम दिल, आपस के अंदर रहम दिल ने। आज सारे जुमे दे अंदर व अल्लफ़ा बैन कुलूबिहिम और रुहमाउ बैनहुम, ए लफज तुसी याद कर लेने। कल नूं कोई बंदा मिले कवे फलां सहाबी ने फलां नूं इंज कहा, फलां ने फलां नूं इंज कहा, तुसी कोई जवाब नहीं देना, तुसी कहना व अल्लफ़ा बैन कुलूबिहिम, फिर कहना रुहमाउ बैनहुम। भाईजान मैनू नहीं पता, मैनू कुरान कह रहा है कि व अल्लफ़ा बैन कुलूबिहिम, मैनू कुरान कह रहा रुहमाउ बैनहुम। यार इंज समझो कि जिमें असी बैठे मजलिस के अंदर कोई बंदा उठ के ना सहाबा दे किरदार ते जुबान दराजी करदा ना, इंज समझो कि अल्लाह तुहाडे मेरे गिरबान तो फड़ के झंझोड़ के आंदे ने, ओए अल्लाह दे बंदे, ओए मेरे बंदे व अल्लफ़ा बैन कुलूबिहिम रुहमाउ बैनहुम। और मैं तो इन्हां दे दिलां दे विचों नफरतां कढ़ के मुहब्बतां पैदा कीतियां ने, ये आपस चों रहम दिल ने। हुण आओ मैं चंद दलाइल दे के अपने मजमून नूं समझाना चाहना, पूरी तवज्जो तलब बात है। ये सब तो पहले मसला उठांदे ने सैयदना हज़रत अबू बकर सिद्दीक, कह दो रजी अल्लाह तआला अन्हु। बागे फदक दा रोला, इल्ज़ाम तराशियां, बहुतान बाजियां। जानते हो अबू बकर सिद्दीक कौन ने? जिन्हां ने अपने घर दा सारा समान, इंज समझ लो जिंदगी दी जमा पूंजी सारी लिया के नबी दे इशारे ते नबी दे कदमां विच रख दिती है। ओ अबू बकर दे दुनिया दे माल दा इल्ज़ाम लगे, बहुतान लगे, और मैं जेड़ा पैगाम देना चाहना उस पैगाम वाला आइए। तेरे मेरे पाक पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। लोगो तवज्जो फरमाया जे, तवज्जो फरमाया जे। मेरे पैगंबर ने न सहाबा दियां तरबियतां किंज दियां कीतियां। ए मेरे सहाबा व अल्लफ़ा बैन कुलूबिहिम रुहमाउ बैनहुम। मेरे पैगंबर दे आन तो पहले जेड़े लड़दे सन, झगड़दे सन, इख्तिलाफा सन, इस्लाम आया, बहार आई, दीन आया, बहार आई। मेरे पैगंबर आए ना, मेरे नबी ने तरबियतां इंज दियां कीतियां। एक दूसरे दे जानी दुश्मन जड़े एक दूसरे ते जान नशावर करने वाले बन गए। जालिमा क्यों अबू बकर ते तबर्रा करना? आओ मैं अबू बकर प्यारे दी जुबान तू तेनू दसा अहले बैत दा की मुकाम है। एक दिन प्यारे अबू बकर
बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु इंज नबी दियां यारां विच बैठे ने। अबू बकर दियां अखियां डुल पईयां। आप फरमांदे ने लोगो नबी दे घराने नाल प्यार करे जे, नबी दा लिहाज रखदियां होया अहले बैत नाल प्यार करे जे। अबू बकर जिन्हों कुरान सिद्दीक आंदा है, जिन्हों रब रहमान सिद्दीक आंदा है, जिन्हों मेरे नबी दी जुबान सिद्दीक आंदी है, वो सच्ची जुबान वाला आंदा है ना। अहले बैत नाल प्यार करो। एक जिंदीक उठ के राफजी उठ के कवे इन्हां सहाबा ने अहले बैत नाल प्यार नहीं कीता, मैं किवें मन लवां तेरी गल। आ दूसरी हदीस ते जरा गौर कर। कौन? अबू बकर ने आंदे ने वल्लज़ी नफ्सी बियदिही, वल्लज़ी नफ्सी बियदिही। वाह अबू बकर तेरी अजमत तेरी शान तो मैं कुर्बान जावां। कौन? अबू बकर जेड़े आंदे ने मैनू कसम है उस जात दी जिदे कब्जा कुदरत दे अंदर अबू बकर दी जान है। अबू बकर इतनी बड़ी कसम खा के की कहना चाहते हो? अबू बकर झूठ ते तुसी वैसे ही नहीं बोलते, फिर कसम खान दी की लोड़ है? अबू बकर तुहानू सिद्दीक रब आंदा है, अबू बकर तुहानू सिद्दीक कुरान आंदा है, अबू बकर तुहानू सिद्दीक नबी दी जुबान ने आख्या है। ऐ प्यारे अबू बकर कसम क्यों उठाई है? अबू बकर आंदे ने लोगो एक गल दे अंदर वजन पैदा करने वास्ते एक गल ही बड़ी अहम है। सारे ही लोग मुतवज्जे हो जाते ने अबू बकर केड़ी गल करना चाहते हो? अबू बकर आंदे ने लोगो मैनू अहले बैत नाल बड़ा प्यार है, अहले बैत नाल बड़ी मुहब्बत है। लोगो गवाह बन जाओ। लोग आंदे ने अबू बकर कितना को प्यार है, प्यार दी भी हद हुंदी है। अबू बकर रोन लग पे। अबू बकर आंदे ने लोगो पुछदे हो नबी दे घराने नाल किन्ना प्यार है, नबी दे अहले बैत नाल किन्ना प्यार है? अबू बकर आंदा वल्लज़ी नफ्सी बियदिही, मैनू कसम है उस जात दी जिदे कब्ज़ा कुदरत दे अंदर अबू बकर दी जान है। अबू बकर अपने घर वालियां नालों भी ज्यादा मुहब्बत नबी दे घराने नाल करदा है। क्यों? व अल्लाफा व अल्लाफा बैन कुलूबिहिम। क्यों? रुहमाउ बैनहुम, रुहमाउ बैनहुम, रुहमाउ बैनहुम। एक दिन प्यारे अली जा रहे ने कंधे ते अपने लखते जिगर हसन उठाया। अबू बकर प्यारे दियां नजरां पै गईयां ने। अबू बकर आंदे ने वे अली प्यारे ए हसन मैनू पकड़ा दे, नाले प्यार कर देने। कैसा मंजर होएगा? मदीने दियां गलियां होणगियां। अबू बकर ने प्यारे हसन नू उठाया होएगा, कदी बोसे देंदे होणगे, कदी सीने नाल लगांदे होणगे, नाले प्यार कर देने, नाले आंदे ने अली ऐ तेरा बेटा तेरे ते नहीं गया बल्कि नाने मुहम्मद ते गया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। कोई पुछदा होएगा ना अबू बकर प्यारे हसन अली ना प्यार क्यों कर दे हो? ते उत्थे कुरान आंदा होएगा क्यों ना अबू बकर प्यार करे? व अल्लाफा बैन कुलूबिहिम, व अल्लाफा बैन कुलूबिहिम, रुहमाउ बैनहुम, रुहमाउ बैनहुम, रुहमाउ
بینہم پتہ چلیا ابو بکر پیارے حضرت علی المرتضی اور انہاں دی آل نبی دے کرانے نال بڑی محبت کرن والے مینوں وقت اجازت نہیں دیندا نہیں تے ابو بکر دیاں محبتاں دے بارے جیڑیاں حدیثاں نے میں انبار لگا دیاں آ ہن تیرا اگلا اعتراض کدے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی تعالی عنہ حضرت عمر فاروق تے بہتان بازی کرنا ہے انہاں نے دروازہ توڑیا ہے معاذ اللہ اہل بیت ظلم کیتے نے معاذ اللہ آ میں تینوں لے چلنا صحیح الاسناد حدیثاں وال کہ آ میں تینوں عمر دا کردار دساں عمر دی اہل بیت نال محبت دساں ایک کون پیارے عمر نے انج بارش نہیں ہو رہی موسم گرمی دے لوگ آئے نے اے پیارے عمر آ کے دعا کر دیو لوگوں کس عمر دے کول آئے نے امیر المومنین پیارے عمر جنہوں نبی دی سچی زبان تو جنت دیاں بشارتاں مل گئیاں نے او عمر اس عمر دے کول آئے نے نا کہ پیارے عمر جی دعا کر دیو اللہ بارش برسا دے عمر چاندے تے امیر المومنین دعا کر دے عمر تیری عظمت تو صدقے جاواں عمر تیرے امام تو قربان جاواں عمر تیری اہل بیت دی محبت تو قربان جاواں عمر انج سجے کبے ویکھنا شروع کر دیندے نے عمر کنوں لب رہے ہو عمر کنوں تلاش کر رہے ہو جدوں نظراں پیاں حضرت عباس کہہ دے رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اے پیارے عباس جی اگے اللہ دے نبی دعا کر دے سن اج اسی اللہ نو کہنے اللہ اسی تیرے پیغمبر دا چچا لے کے آئے ہاں اللہ اگے نبی دعا کر دے سی بارش آ جاندی اسی اہل بیت دے وچوں لے کے آئے ہاں نبی دے چچا دعا کرنگے اللہ آسمان تو بارش برسا دے گا عمر کنج دیاں گلاں کر دیو اج تو 1400 سال بیت گئے اج دا زندگی کٹ کے آندا ہے عمر دے دل وچ اہل بیت دی محبت نہیں سی عمر آمدے ہون گے جیڑا آمدہ کہن دے کیونکہ میرا رب آمدہ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ اللہ آمدے نے رُحَمَاءُ بَيْنَهُمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ میرا رب آمدہ ہے کہ جناب میں انہاں دے دلاں وچ محبتاں پیدا کر دیتیاں نے آپس دے وچ رحم دل نے آپس دے وچ محبتاں کرن والے نے ہن میں تینوں لے چلاں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن پیارے حسن رضی اللہ تعالی عنہ المخاطب انج گلاں کر دیاں عمر پیارے دیاں اکھیاں ڈل پیاں عمر پیارے نے انج اپنے سر تو کپڑا اتاریا آپ فرماندے نے اے حسن پیارے تیرے نانے دے تے تیرے باپ علی دے اس عمر تے اتنے احسان نے جتنے عمر دے سر دے بال بھی نہیں اوہ جا جا کر کے پڑھتے صحیح عمر تے پیارے علی دا احسان من دے رہے عمر تے پیارے حسن نو کہہ رہے نے تیرے نانے دا احسان ہے اج دا کوئی پلیت بندہ اٹھ کے آکھے عمر دے دل وچ اہل بیت دی محبت نہیں پھر وکالت رب کر دے اللہ آمدہ ہے ظالمہ قرآن پڑھوا اللہ فاؤ بین قلوبہم رحماء بینہم رحماء بینہم آؤ کون عمر نے جدوں ایک بندہ آکے نام جڑا بندہ رجسٹر لے کے آیا ہے آکے آمدہ ہے اے پیارے عمر
उमर जी दसो केड़े केड़े गवर्नर दी किन्ने किन्ने वजीफे लगाने ने। जदों वारी अहले बैत दी आ गई, नाम प्यारे हसनो हुसैन दा आ गया, आपने सब नालों ज्यादा वजीफा 5000 दिरहम लगा दिते। पुछण वाला पुछदा ऐ उमर प्यारे अहले बैत दे वजीफे ज्यादा क्यों ने? फरमाया होए लोगो पुछ दियो नबी दे घराने दे बारे, नबी दे घराने दे बारे पुछ दियो उमर नू। ते आओ उमर दा ईमान पुछो, उमर दी मुहब्बत नू ललकार दियो। मैनू इस रूहे ज़मीन ते कोई घराना ऐसा नहीं जेड़ा नबी दे घराने नालों ज्यादा प्यारा होए। लोगो ऐ जे उमर क्यों कुरान आंदा व अल्लाफा, पढ़ो व अल्लाफा बैना कुलूबिहिम रुहमाउ रुहमाउ बैनहुम। आज प्यारे उमर जिन्होंने प्यारे अली दे कोल आके आख्या अली मैनू तेरे नाल बड़ी मुहब्बत है, अली तेरे नसीबे दे क्या कहने, अली तू बड़ी शान वाला है, अली तू बड़ी अजमत वाला है, क्योंकि मेरे नबी ने चद्दर दे थल्ले तेरे वास्ते दुआवां कीतियां ने। ऐ अली मेरी एक ख्वाहिश है, मेरी तमन्ना है, मेरी आरज़ू है कि मेरा ताल्लुक भी इस नस्ल दे नाल जुड़ जाए। प्यारे अली ने अपनी बेटी दा निकाह प्यारे उमर दे नाल कर दिता है। अज कोई राफजी उठ के कवे अली क्यों कीता है, ते अली भी कुरान पढ़ के आखदे होणगे बदनसीबो व अल्लाह बैना कुलूबिहिम, ओए बदबख्तो रुहमाउ बैनहुम रुहमाउ बैनहुम। इन्हां दी आपस विच मुहब्बत कितनी है। इंज प्यारे उमरे फारूक रजी अल्लाह ताला अन जख्मी हालत ते रब दे कोल जान दे मुलाकात दे टाइम आ गए ने। इंज सावां वाली डोर टुटदी नजर आ रही है। उमर दुनिया तो चले गए, प्यारे अली नू खबरां मिलियां, अली प्यारे आके प्यारे उमर दे चेहरे ते नजरां पाइयां। ते लोगों गल सुनन वाली जे एक गल समझ आ गई फिर कुरान दे इन्हां लफ्ज़ां दा तर्जमा भी समझ आ जाएगा। अली ने अपनी ख्वाहिश दा इजहार किया, ओए वाह उमर बड़े चंगे अमाल कर गया, बड़ी सोहनी जिंदगी लगा गया। मेरी ख्वाहिश है मैं जदों अपने रब दे कोल जावां उमर तेरे जैसे अमाल लैके मैं अपने रब दे हुजूर पेश होवां। जिन्हां दे आमाल ते जिन्हां दी जिंदगी ते जिन्हां दे किरदार दे रश्क करे कौन? प्यारे अली उल मुर्तज़ा रजी अल्लाह ताला अन। आज कोई बंदा उन्हां दी इज्जत किरदार ईमान ते हमला करे, अल्लाह दी कसम हो ते प्यारे अली नू भी नहीं जे मनदा ते प्यारे अली दी भी नहीं मनदी। ते कुरान की आंदा है वअल्लफ़ा वअल्लफ़ा बैन कुलूबिहिम रुहमाउ बैनहुम। अस्हाब नबी दे प्यारे ने, अस्हाब नबी दे प्यारे ने, जिन्ना तन मन दीन तू वारे ने। असी या गर्मी बर्दाश्त नहीं करते, सानू दीन आसे कुर्बानी देनी पै जाए, पता नहीं शायद कोई ईमान वाला रह जाए। और जिन्हां ने जाना नशावर कीतियां ने, औलाद माल जान नशावर कीता है, अज उन्हां दे बारे जबान दराजी करने वाला सोचे तेरे ईमान दी कैफियत की है कि तू रब दे हुजूर केड़े अमाल लैके जा रहे हैं। जिन्हां दे बारे जुबान दराजी की प्यारे अली दा मौकफ कि काश इंज दे अमाल मैं रब दे सामने लैके जा।
عقیدہ نوٹ کر کے لے جاؤ، جنہیں نبی دے صحابہ دے بارے عزت اور احترام دے الفاظ نہیں بولے، او دے دل دے اندر بغض ہے، من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، دنیا دا لعنتی اور غلیظ بندہ ہے۔ آج کوئی کالے سوٹ والا، کالے کرتوت والا، کالی زبان والا آکے کبے صحابی تکریم دے لائق نہیں، صحابی رسول احترام دے لائق نہیں۔ لوگوں سب تو اہم مسئلہ ہے، نسلاں اپنے عقیدے تباہ کر رہی ہیں جے، اپنی آل اولاد نو عقیدہ دے کے جاؤ کہ لا تسبوا اصحابی، عقیدہ دے کے جاؤ اکرموا اصحابی فَإِنَّكُمْ خِيَارَكُمْ، کہ سب تو بہترین لوگ اس روح زمین تے انبیاء تو بعد اگر کوئی ہے نے نبی دے صحاب نے۔ تے صاحب دل میں نہیں تڑپیا، اندہ صحاب نبی دے پیارے نے، جنہ تن من تین تو وارے نے، ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے، کیویں بیان کرا، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں، ایتے موتی سارے ہیرے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ امی عائشہ دی شان کی لوگو، ایک کون پیاری عائشہ جنہ دے امام تے شک کرن والا زندیق الزام تراشیاں کر دے، اما عائشہ تے بہتان بازیاں کر دینا، اما عائشہ نے انہوں جواب کی دیتا ہے، اما جی فلان بندہ نا تو آڑے بارے گل کر دے، تو انہوں ماں نہیں مندہ، فرمایا لوگوں پریشان نہ ہو، میں ایرے گیرے دی ماں نہیں، منو رب نے او دی ماں بنایا ہے، جیڑا بندہ مومن ہے، پتہ چلیا اے ٹیسٹر ایسا ہے، جیڑا اما عائشہ دا گستاخ ہے، او مومن نہیں جو ہو سکدا، جیڑا ایمان والا نا انہوں اللہ نے اعزاز دیتا ہے کہ اما عائشہ نو ماں کہے گا، اور کون عائشہ ہے او کی شان دسا، امی عائشہ دا او کی شان دسا، امی عائشہ دا او جدی شان وچ رب دا قرآن آیا، او جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، ایتے بیٹی پیارے صدیق دیئے، اد شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے، وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ، ادھر پیارے عثمان رضی اللہ تعالی اندیاں باریاں، ایک کون عثمان انج دشمنان گھر دا محاصرہ کر لیا، پیارے علی تڑپ جام دینے،
آپ فرماندے نے اوے میرے لختے جگر انج پیارے حسن و حسین دوڑ کے آئے آپ فرماندے نے جاؤ جا کر کے میرے ویر عثمان دے گھر وچ چلے جاؤ انہاں دا دفاع کرے آجے خیال کرے آجے تواڈے جسم تے زخم آ جان تواڈے جسم تے آنچ آندی ہے تے آ جائے پر عثمان دے جسم تے آنچ نہ آئے کیوں وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ کیوں رُحَمَاءُ بَيْنَهُمْ پیارے عثمان نو پتہ چلے عثمان بھی تڑپ جاندے نے علی دی محبت نو سلام ہے پر عثمان دی محبت دے بھی کیا کہنے عثمان آمدے نے ہوئے نبی دے ہو نواسے ہو گھر چلے جاؤ میری جان جان دیئے تے جاوے تو آڑی عظمت تو عثمان دی جان قربان ہے عثمان نہیں چاہمدا کہ تو آڑے جسم تے خروش بھی آ جائے کیونکہ میرے نبی نے تو آڑے نالنا پیار کی ہے میرے نبی نو تو آڑی گرمی بھی پسند نہیں میرے نبی نو تو آڑے واسطے گرمی دی شدت بھی اللہ کے نبی گوارا نہیں کر دے عثمان نہیں گوارا کر دا تو آڑے پیر تے بھی کنڈا چب جائے عثمان دی اہل بیت نال اتنی محبت آسمان والا رب اندہ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ رَبَّمْ دَ رُحَمَاءُ بَيْنَهُمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ عثمان دی محبت دی دلیل دیتی ہے میں ہن تینوں لے چلنا تیری میری ماں سیدہ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ محبت نل کہہ دیو رضی اللہ تعالی عنہا اماں جی عائشہ دا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نال پیار راوی اماں عائشہ نے آمدیاں نے جدوں سیدہ فاطمہ آمدیاں میرے پیغمبر کھڑے ہو کے استقبال کر دے اپنی بیٹی دی پیشانی تے بوسہ دے کے استقبال کر دے پیاری پاک جگہ تے پاک چادر بچھا کے اپنی بیٹی نو بیٹھام دے اماں جی فرماندیاں نے اے چلن پھرم دا انداز ٹرن پھرن دا گلاں کرم دا انداز اے سیدہ فاطمہ دا بالکل اپنے باب محمد دی طرح ہے صلی اللہ علیہ وسلم آج دا پاپی اٹھ کے کوئے اے اماں عائشہ اہل بیت نال محبت نہیں سی کر دی میں حدیث بھی سنا مانگا تے کول کھڑے ہو کے پڑھاں گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ میں کھڑا ہو کے پڑھاں گا رُحَمَاءُ بَيْنَهُمْ کون سیدہ اماں عائشہ نے جنہاں نے پیار دی انتہا کر دیتی ہے آمدیاں نے منو سب نالو زیادہ بچیاں وچوں اگر کسے نال پیارے او دا نام پیارے حسن تے پیارے حسین نے آج جڑا بندہ مرضی کوئی گل کردہ پھر تاریخ چکے سر تے قسمہ اٹھائے حضرت اماں عائشہ کہندی ہے مینوں سب نالوں زیادہ پیار ہے دے کنہ نال تے پھر اتنے پڑھنا بندا ہے کہ نہیں پڑھو ہاں ایک باری وَأَلَّفَ رُحَمَاءُ بَيْنَهُمْ اماں عائشہ محبت کرے سیدہ فاطمہ دے نال اماں عائشہ پیار کرن پیارے حسن و حسین دے نال آئیے لوگو ہن میں دسنا چاہنا انہاں ظالمہ انہاں بیمانہ دا سب تو زیادہ حملہ کے دیتے ہوئے حضرت امیر معاویہ رضی اللہ
تعالی عنہ۔ لوگوں میں ایک گل سمجھا کے جاواں کہ حضرت امیر معاویہ کون نے؟ ایک کاتب وحی نے، انہاں نے قرآن نو لکھے آئے یار جی انہاں دا ایمان تے شک ہے، انہاں دے کردار تے شک ہے تے بولو رب دا قرآن شک وچ پہ جائے گا۔ ایک رافضی زندگی اٹھ کے آمدہ ہے جناب 99% قرآن لکھیا گیا سی، صرف 1% او ظالمہ قرآن دی ایک آیت تے بھی شک پہ جائے تے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اِدھا مطلب کہ رب قرآن دی حفاظت نہیں کر سکیا۔ قرآن دا ایک لفظ ایسا ہے جدے تے شک پہ جائے، ایک حرف ایسا ہوئے جدے تے شک آ جائے، بولو اس آیت دی نفی ہو رہی ہے کہ نہیں؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ۔ اللہ اندہ دی حفاظت اسی کرنے ہیں، حفاظت دا ذمہ اللہ نے لیا، معاذ اللہ۔ ایدہ مطلب ہے جنہیں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان تے کردار تے شک کیتا ہے، انہیں اپنے رب تے شک کیتا ہے کہ معاذ اللہ اللہ ایدی حفاظت نہیں کر سکیا۔ لوگوں خطرناک بات ہے، اے باتاں ایسیاں نے عقیدے نو قتل کر کے رکھ دیندیاں نے۔ نبی دا ہر صحابی ہوئے جدے جیب وچ اللہ نے سرٹیفکیٹ پایا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، رب انہاں تے راضی ہو گیا جے دنیا تے کوئی راضی ہوئے یا نہ ہوئے۔ تاریخ پڑھ کے اسی جج بن گے، مینوں کنے اختیار دیتا ہے کہ میں فیصلے کردہ پھراں، میں جج بن جاں؟ اختیار بولو کدے کول نے؟ تے اللہ اندہ تینوں پریشان ہون دی لوڑ نہیں، میں فیصلے کر دیتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ اندہ نے میرا آخری تے پہلا فیصلہ ہے، میں اس جماعت تے انہاں لوگاں تے راضی ہو گیا، دنیا راضی ہوئے یا نہ ہوئے، رب اندہ میں راضی ہو گیا۔ آئیے لوگوں میں دسنا چاہنا، آج کوئی اٹھ کے آکے پیارے امیر معاویہ تاریخ وچ انج لکھے ہے، انج لکھے ہے، میں قرآن پڑھاں گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، میں قرآن پڑھاں گا رُحَمَاءُ بَيْنَهُمْ۔ آپ ویکھ ایداں پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بیٹھے، امیر معاویہ دے سامنے مجمع، آپ فرماندے نے لوگو جام دیو اس ٹائم اس روح زمین دے سب نالوں اونچی شان والا کون ہے، سب نالوں اونچی عظمت والا کون ہے؟ ابو بکر بھی دنیا تو چلے گئے، عمر بھی دنیا تو چلے گئے، عثمان بھی دنیا تو چلے گئے، پیارے علی بھی دنیا تو چلے گئے۔ لوگاں نے کیا امیر المومنین تسی بہتر جان دے ہو؟ آپ نے پیارے حسن دا ہاتھ اٹھایا، آپ نے فرمایا ہے اے سب تو اونچی شان والا ہے میرے نبی دا نواز ہے، ایدہ باپ علی شان والا، ایدی ماں فاطمہ عظمت والی، ایدہ نانا محمد شان والا مقام والا، ایدی نانی ختیجہ عظمت والی شان والی۔ فرماندے نے لوگو ایدے باپ جیا کسے دا باپ نہیں، ایدی ماں جی کسے دی ماں نہیں، ایدے نانے جیا کسے دا نانا نہیں، ایدی نانی جی کسے دی نانی نہیں۔ ایک کہن والے کون نے؟ امیر معاویہ۔ لوگو پھر کہنا پوے گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، پھر کہنا پوے گا رُحَمَاءُ بَيْنَهُمْ۔ ایک دن پیارے حسن
حسن آئے نا پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ پیارے حسن والوے کے رون لگ بیندے نے حسن آندے نے اے امیر المومنین خیر کیوں پہ رون دے ہو حضرت امیر معاویہ آمدے نے حسن تو چھوٹا جنہ سی میرے پیغمبر دی گود اندر بیٹھا مینوں منظر سامنے آ گیا نظر آندے اللہ دے نبی تیرے ہونٹاں دے بھی بوسے لیا کر دے تیرے رخساراں دے بھی بوسے لیا کر دے اے حسن تو زبان بار کر دا میرے پیغمبر دے لب تیری زبان دے بھی بوسے لیا کر دے اور میرا ایمان ہے جتے جتے میرے پیغمبر دا سینہ لگ گیا جتے جتے میرے پیغمبر دا پسینہ لگ گیا اور جتے جتے میرے پیغمبر دے لب لگ گئے اللہ نے انہوں کدی عذاب نہیں جے دینا حسن تو کتنے مقدر والا حسن تو کتنی شان والا حسن تو کتنی عظمت والا لوگو ایتھے پیارے امیر معاویہ پیارے حسن دی تعریفاں کر رہے نے اہل بیت دی شان بیان کر رہے نے آج کوئی ظالم اٹھ کے کہے تاریخ نہیں مان دی میں پھر قرآن پڑھاں گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ میں قرآن پڑھاں گا رُحَمَاءُ بَيْنَهُمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ کون امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انج آئے نے پیارے حسن نو آمدے نے حسن منو تیرے نال اتنی محبت ہے آج میں تینوں ایسا قیمتی تحفہ دیاں گا نہ آج تک کسی نے دیتا ہے تینا دواں گا حضرت امیر معاویہ نے 4 لاکھ روپے تحفے دے اندر دیتے آج دا کوئی پاپی کوے انہا صحابہ نے اہل بیت دے حق کھا دینے تے پھر میں قرآن پڑھاں گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ تیری تاریخ تے جھوٹی ہو سکتی ہے تیری دنیا دیاں کتاباں تے جھوٹ بول سکدیاں نے پر رب دا قرآن نہیں جھوٹ بول سکدا رب دا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ رُحَمَاءُ بَيْنَهُمْ لوگو جاؤ مسند احمد پڑھو پیارے علی رضی اللہ تعالی عنہ انج کوفے دی مسجد دے ممبر تے کھڑے نے آپ خطبہ ارشاد فرماندے نے آپ فرماندے نے لوگو دسو نبی تو بعد اس امت وچ سب تو افضل کون ہے سب تو اعلیٰ کون ہے لوگاں نے کہا کہ اے امیر المومنین تُسی سب تو افضل ہو حضرت علی دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ پیارے علی دا ایمان نوٹ کر کے لے جاؤ آپ نے فرمایا لوگوں نہیں نبی تو بعد اس امت وچ سب تو افضل ابو بکر تے پھر پیارے عمر نے عقیدہ ہے پیارے علی دا آج کوئی بندہ اٹھ کے کہے کہ حضرت علی خلیفہ بالفصل سن انہ دی خلافت کھوئی گئی تے ابو بکر آندے نے کہ حضرت علی آندے نے سب تو افضل کون ہے ابو بکر تے بلکہ ایک بندہ انہیں حضرت ابو بکر حضرت عمر دے بارے کوئی ایسے الفاظ بولے یا گالی کڈی شکایت ملی امیر المومنین حضرت علی المرتضیٰ آپ نے انہوں سزا سنائی سزا سنان تو بعد خطبہ دیتا ہے آپ نے فرمایا لوگو اس امت دے اندر سب تو افضل شخصیات ابو بکر تے عمر نے جیڑا انہوں نہیں ماندا علی دا کچھ لگدا علی دا کچھ نہیں لگدا پتہ چلیا جیڑا ابو بکر و عمر صحابہ دے بارے زبان درازی کر دے انہاں دے ایمان تے شک کر دے علی دا کچھ لگدا قیامت تک ہونے والے لوگاں تک پیغام پہنچا دیتا ہے آپ نے فرمایا جیڑا ابو بکر و عمر دے ایمان دے شک کرے علی دا دے نال کوئی رشتہ نہیں جی ہو سکدا پاویں بازار چ کھلو کے نعرے ماردا پھرے
علی دا دے نال نہ دنیا تے کوئی تعلق سی نہ قیامت والے دن بھی کوئی۔ لوگو عقیدہ بناؤ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ رُحَمَاءُ۔ اللہ دا قرآن نہیں سانو اجازت دیندہ۔ قرآن کہندہ ہے میں انہاں دے دلاں چ محبت الفت پیدا کرتی، آپس سے اندر رحم دل نے محبت کرنے والے۔ میں کون ہوں نا ایدہ جج بن کے تاریخ دے ورکے پھول کے کما فلاں نے انج کیتا فلاں نے انج کیتا، او صحابی انج کردا رہے، او صحابیوں منو سوچنا چاہیے میں اپنی قبر کالی کر رہا، منو کی اختیار ہے انہاں پاک ہستیاں دے بارے زبان درازی کراں جنہاں دے گھوڑیاں دے قدماں تو اٹھن والی دھول دا ذکر بھی اللہ نے قرآن وچ کیتا ہے۔ اتنی پاک ہستیاں نے، اتنی عظیم ہستیاں نے، تو اس کر کے میرا ویر اس سب تو بڑا فتنہ اس محرم الحرام دے مہینے وچ اٹھایا جاندا ہے۔ عقیدے دا سبق سی، دعا کرو اللہ عقیدہ توحید عطا فرمائے، اللہ صحابہ و اہل بیت دی محبت دنیا چ بھی عطا فرمائے، کل قیامت والے دن انہاں دا ساتھ نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔